صفی جی، ایڈے سوہنے اکھر کہن لئی۔ دو شعر اج دے حوالے نال، کیونکہ بچیاں دا عالمی دن اے اور پچھے لکھیا اے کہ سارے انسان برابر نیں۔ تے دو شعر کہ اسیں بندے ہاں اکو قبیلڑے دے، اسیں بندے ہاں اکو قبیلڑے دے، وکھو وکھ اے فیر کیوں ذات ساڈی؟ اسیں بندے ہاں اکو قبیلڑے دے، وکھو وکھ اے فیر کیوں ذات ساڈی؟ ساڈے دناں دے وچ وی نہیں چانن، کالی رات توں وی کیوں اے رات ساڈی؟ شکریہ جی اج دے دن لئی۔ ایہہ غزل جناب افضل عاجز لئی کہ دعوے کر کے یاری دے، دعوے کر کے یاری دے، مڑ نہیں یار وساری دے۔ دعوے کر کے یاری دے، مڑ نہیں یار وساری دے۔ یا تے ساری کھیڈ مکا، یا تے ساری کھیڈ مکا، نہیں تے سانوں واری دے۔ یا تے ساری کھیڈ مکا، یا تے ساری کھیڈ مکا، نہیں تے سانوں واری دے۔ تے دل جرمانے بھردا اے، دل جرمانے بھردا اے، اکھ دی کارگزاری دے۔ دل جرمانے بھردا اے، اکھ دی کارگزاری دے۔ تے رنگ حیاتی بدلے گی۔ صفی صاحب لئی روشن خیالی دا شعر کہ رنگ حیاتی بدلے گی، آ کے ہتھ للاری دے۔ تے کنے مطلب کڈھے نیں، کنے مطلب کڈھے نیں لوکاں کندھ اساری دے۔ کنے مطلب کڈھے نیں لوکاں کندھ اساری دے۔ تے بولیاں توں پہلے اک نکی جیہی نظم کہ سائیں سنیہڑے گھلے، میری کتاب دی مین نظم اے کہ ہاڑا سنے نہ کوئی، کندھاں دے گل لگ لگ روواں۔ ہاڑا سنے نہ کوئی، کندھاں دے گل لگ لگ روواں۔ بوہے بند تے سنجیاں گلیاں، خالی شہر نیں یاراں توں۔ بوہے بند تے گلیاں خالی، بوہے بند تے سنجیاں گلیاں، خالی شہر نیں یاراں توں۔ راہواں سبھے پکیاں جاپن، پچھل پیریاں مڑ مڑ جھاکن۔ پڑ پڑ ہاں تے پھوکاں ماراں، کوئی دم درود نہ چلے۔ میرا ایہہ بس اکو ای ہاڑا، سائیں سنیہڑے گھلے۔ بہت شکریہ۔ تے اک دو بولیاں جی، حکم دی تعمیل لئی۔ پہلے اک ٹپا کہ اڑیے اڑیے اڑیے، اڑیے اڑیے اڑیے، سارا جگ بھل جاندا جدوں حرف عشق دا پڑھیے۔ سارا جگ بھل جاندا جدوں حرف عشق دا پڑھیے۔ تے اک دو بولیاں کہ اسیں عزتاں دے بوہڑ اگائے۔ جیہڑیاں میریاں بیٹیاں ایتھے بیٹھیاں نیں بچیاں دے نال۔ اسیں عزتاں دے بوہڑ اگائے، مڈھاں تھلے دھیاں نپ کے۔ اسیں عزتاں دے بوہڑ اگائے، مڈھاں تھلے دھیاں نپ کے۔ وے میں اکھاں وچ رات گزاراں، وے میں اکھاں وچ رات گزاراں، تارے مینوں نت گندے۔ وے میں اکھاں وچ رات گزاراں، تارے مینوں نت گندے۔ سر دھرتی نے کجنا اے تیرا، سر دھرتی نے کجنا اے تیرا، نی امبراں تے رہن والیے۔ سر دھرتی نے کجنا اے تیرا، نی امبراں تے رہن والیے۔ اک آخری بولی کہ اوہنے میرے ول مکھ پرتایا۔ میرے جمشید صاحب دوست بیٹھے نیں پرانے، اوہناں دے نظر کہ اوہنے میرے ول مکھ پرتایا، میں ویکھ لیا دن چڑھدا۔ واہ، واہ، واہ۔ شکریہ جی۔